حسین نو ہتھاں تے بلند کر کے مصطفی نبانال مصطفی لب چمکے اللہ دے حکم دے بغیر نہ بولن والے پاک محمد فرمایا میرے وہاں نین نالے نبی فرمایا میرا نبی فرمایا میرا جیڑا حسین سارے بولو شکریہ حضور والا نبی جتھے رک دے تے دکھ جتھے ساؤنڈ خراب ہو گیا نبی جتھے رک دے تے دکھ جتھے مک نبی جتھے رک دے دکھ جتھے مک دے لمیاں سزا والے قیدی جتھے چھٹ فطرس نو پتا سی او ویڑا حسین صدقے سارے بولو حیدری بہت مہربانی بہت مہربانی سائیں قبول کریں اجے نہیں ایک شعر اور پڑھیے تھوڑا سبق اپنے سرداران ہور سناوا بروز معاشر ٹولیاں دے ٹولے ایک ٹولا عمال نامے گڑڑیاں سراتے بسم اللہ کریے چاچا جی میں بسم اللہ کریے اچھا زندگی ہوئے پتران دی زندگی ہوئے نبی دے رک دے تے دکھ جتھے مک دے لمیاں سزا والے قیدی جتھے چھٹ دے فطرس نو پتا سی او ویڑا جوانیاں مانو زندگیاں دوڑیاں اللہ دراز فرمائے نمازہ روزے گڑڑیاں سرانے روڑا پایا شور پایا اسا جنت جانے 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 ساڑھی ہر شے پوری
اساں جانا ہے سردار ملائکہ آکے عرضی پیش کی یا رسول اللہ او جڑے بندے نے نہ ڈسٹرب کر رہے ہیں او ٹولا جڑے اسن ڈسٹرب کر رہے ہیں اللہ دے نبی فرمایا چل جان کھوٹے جتھے اے او بازار نہیں بولو بھائی بولو شالا جیو مہربانی خبر بھائی سارے عبادت کرو چل جان کھوٹے جتھے اے او بازار نہیں ظاہری عبادتاں دا کوئی اعتبار نہیں انہاں وچوں کیڑا دیکھو انہاں وچوں کیڑا حسین میرے وہاں نالے چہرہ حسین دا صلوات بلند آواز نال کر جنیاں نے عزتاں شرافتاں پہنا تے بھراواں وچ قائم زمانتاں ہائے بھیڑا تے بھراواں وچ قائم زمانتاں غیرتاں دے پادر تے پیرائے حسین یا حسین لبیک زندگی ہوئے شام ہو گئی مضمون دا وقت نہیں ایک دو ہے محمد دا کلمہ پڑھن والے رکھ شرط قرآن انہا رون والے دا نوکر گل پہ پوچھ دئی میں پیدا بے شک یعقوب وی بورویا یعقوب دے امتیاں رب دی سو دی دیتے ہاتھ نہیں اللہ تیرے پترانی حیاتی کرے انشاءاللہ دنیا میں دیکھنا دیکھو دے امتیاں رب دی سو دی دیتے ہاتھ نہیں دی اجرت وچ نہیں وزنی تو
چاچا جی دی شیعہ دیو ہے دی سنی دیو ہے دی تے دیئے دی اپنے آپ نو کتھے محفوظ سمجھ دیئے میریاں ماں بہنا میریاں تیاں اللہ توڑے پیٹ کے مان سلامت رکھے میرا رونیاں میں ساری زندگی دا مسائب بھائی خاور دو صدرج پڑھ لگا میں پیادہ دی پوچھ دیئے پیو دے وہ میت کو لو پاوے جیندیاں بابا میرے پہ کے مان مک گئے پھر آمدی جی بھیا میں نو دستے سہی اس ویڑے وچ اگوں آوا میں پیادہ دی پوچھ دیئے پیو دے میت کھولو تے بھاویں جینیاں ون ماما کفن ہٹا گیا دیئے وے بابا میں نو دستے سہی اس ویڑے وچ اگوں آوا جی میں نو براشر پسران دی زندگی ہوئے دی پوچھ دیئے پیو دے میت کھولو تے بھاویں ون ماوا پیو دے پیران تو کفن ہٹا گیا دیئے میں نو دستے سہی اس ویڑے وچ اگوں آوا یا اجے کچھ بندیاں ماتم نہیں کیتا اجے کچھ بندیاں ماتم نہیں کیتا میرا دل چاہتا میں پہاڑ مسائب دا بھائی دو سترائیں چپڑا دی شیعہ دیو وے یا سنی دیو وے بھائی جان دی اپنے اپنو پہ کے ویڑے چ محفوظ سمجھ دیئے میرے سر تے قرآن باوضو کھلوتا مولا دا ممبر دے میں پیادہ ہویا قتل بطول دا وہ پہ کے آتے رنا ولیاں دا سردار ایک میت کیتے ترے پیو پتران کیتا قبرستان تیار یا حسین یا حسین یا حسین نوکران ایک میت کیتے ترے پیو پتران کیتا قبرستان شہادت نہیں مضمون نہیں دو جملے سنو بابا جنہ پھوڑی بچھائیے توڑا ویڑا وسلا روے ماں حسین دی توڑے تے راضی جاوے علی دیاں دیاں تو ان کس دا محتاج نہ کرن اے میرے ہاتھ ویکھو جے اپنے آپ نو شیعہ سمجھنا ہے کسے بندے تے آنکھیں لگ کے علی نو کنڈ نہ کری جے اپنے آپ نو شیعہ سمجھنا ہے کسے بندے تے آنکھیں لگ کے علی ولی اللہ نہ چھڑی بھائی خبر میں جھوٹ بولا میں نے ایسے ممبر تے موت آ جائے علی ولی اللہ پیچھے جڑی پہلی بی بی قتل ہوئی ہے وہ محمد دی دھی ہے آئے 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 جی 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 بابا جی بابا حسین دی ماں زخمی بابے دی قبر تے قبر ہلدی رہی ہے
دھی دے احترام دی وجہ تو پیو دی قبر ہلدی رہی نبیان دے سلطان دی قبر جو آواز آیا رول گئی ہے بی بی آدھی بابا تیرا کفن میلا نہیں ہویا میرا پاسو زخمی ہویا بابا تیری قبر دی مٹی دا رنگ تبدیل نہیں ہویا میں تسبیح نہیں پڑھ سکتی سجاد قبر دے رکھ کے آدھی ہائے غریبی آواز آیا فاطمہ ایڈے بڑے دکھ پیو نو سنا آدھی بابا کیڑا کیڑا دکھ سناوا اچھا وین کر کے آدھی بابا تیرے تو بعد میرے پیکے مک گئے او بابا میرا بھی کوئی بھیرا ہویا پیو دا بڑا مسائب جھن پہیے قبر تھے اچھا وین کر گیا دی سن میں بابا گھار بچے آگے مار میرے دروازہ سارے اللہ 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 اللہ